أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما تشاءون إلا أن يشاء الله. إن الله كان عليما حكيما. دل صاف سینے وچ چاہیدا اے، بارو ہووے باویں وال وال کالا. دل صاف سینے وچ چاہیدا اے، بارو ہووے باویں وال وال کالا. سارے رنگ تا رب بنائے ہوئے نے، کوئی گورا تے کوئی ہے لال کالا. جے گورے رنگ ہی رب پسند کردا، پیدا کردا نہ کدی بلال کالا. او کالے رنگ دا ہونا نہیں جے عیب سجنوں، جے کر ہووے نا ناما امال کالا. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمہیدات، کبریائی، بڑھائی، یکتائی، شہنشاہی، بادشاہی اس اللہ احکم الحاکمین دے واسطے جو ہر شے دا خالق، مالک، غوث اعظم، مدبر الامور، علی کل شیء قدیر، فعال لما یرید ہے. لکھا کروڑا اربا کھربا بے حد و حساب لا تعداد ان گن درود و سلام آقا دو جہاں، پیغمبر زمان، سرور کون و مکان، مہر در خشا، حبیب کبریا، والی بطہا، نور الہدا، شمس الضحا، بدر الدجا، خیر الورا، احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس بلند و بالا تو ہون. ساتھیوں، دوستوں، بزرگوں اور پردہ دے اندر سماعت فرمانے والی میری روحانی ماں بہنوں، یاد رکھو کفر نو جدو بھی غلبہ ملے ہے، طاقت ملی ہے، مضبوط ہویا ہے، اس نے مسلمانہ دے اتے ظلم و ستم دے پہاڑ توڑے، مسلمانہ دے اتے بڑے ظلم کیتے. میرے دوست اور بزرگ اور بھائیوں، لیکن جو انسان کلمہ پڑھنے والا، جس دی زندگی دا مقصد اللہ تعالیٰ دی رضا، کلمت اللہ ہی العلیٰ، جس دی زندگی دا مقصد اللہ تعالیٰ دا کلمہ بلند ہو جائے، اس انسان دا زندہ رہنا بھی اللہ دے واسطے، اس دا مر جانا بھی اللہ دے واسطے، اس دی نماز بھی اللہ دے واسطے، اس دی جو بھی قربانی وہ بھی اللہ تعالیٰ دے واسطے. لیکن اللہ رب رحمان تینو مینو
کائنات والے نو ایک میسج دیندے نے، ایک پیغام دیندے نے کہ کائنات والیو انسان دی سوچ، انسان دی فکر اپنی جگہ تے، انسان طرح طرح دی سوچ سوچدا ہے، پلاننگ کردا ہے، منصوبے بناندا ہے، تیاریاں کردا ہے، انسان دی سوچ کچھ ہویا کر دیے، لیکن رب دا قرآن تینوں مینوں کائنات والے نو میسج دیندا کہ کائنات والے ہو جدو بھی کوئی کام کرو ارادہ کرو، آقا علیہ السلام نے فرمایا انشاءاللہ کیا کرو، کیونکہ جنی دیر اللہ دی مدد شامل حال نہ ہوئے اسی اپنے ارادیاں دے اندر، اپنے کام دے اندر، اپنے منصوبے دے اندر کدی کامیاب نہیں ہو سکتے۔ کامیابی اس وقت مقدر بن دی جدو اللہ دی مدد شامل حال ہوئے۔ تے زمانے دے وچ بڑے بڑے آئے جنہ آ کر کے کیا کہ میں انج کر دیواں گا، میں انج کر دیواں گا، بڑے بڑے غرور والے، تکبر والے، بڑے بڑے انا پرست آئے، بڑے بڑے فخر والے، بڑے بڑے لوگ آئے، طاقت والے، قوت والے، بادشاہت والے، بڑے بڑے آئے، لیکن رب نے انہاں دے غرور نو، انہاں دے تکبر نو، انہاں دی انا نو نیست و نبود کر کے انہاں نو کائنات تو مٹا چھڑیا۔ وہ بھی لوگ آئے جو اللہ تعالی دی اطاعت دے اندر، اس دی فرما برداری دے اندر، اللہ دے حکمہ دے اندر سر نو جھکان والے آئے، کہ لیکن رب تینوں مینوں میسج دینا چاہندے کہ کائنات والے ہو وما تشاءون الا ان یشاء اللہ ان اللہ کان علیما حکیما۔ جو رب چاہن، جو اللہ تعالی چاہے وہ تے ہو کر کے رہندا ہے، وہ یقینی اور حتمی ہے، لیکن جو انسان چاہے وہ اونی دیر نہیں ہوندا جنی دیر اللہ دی مدد نہ آوے، جنی دیر رب دی مدد شامل حال نہ ہوئے۔ انسان لکھاں سوچا سوچے، انسان پلاننگ کرے لیکن ناکام ہو جاندا ہے، لیکن جو رب چاہے وہ ہو کر کے رہندا ہے، جو اللہ چاہے وہ ہو کر کے رہندا ہے۔ میرے دوست اور بزرگ اور بھائیو، تاریخ پڑھ کے دیکھو، دنیا دے اندر اپنے آپ کو سپر پاور کہلان والے، سپر طاقت کہلان والے مسلمانوں نے مٹان واسطے آئے۔ اگر اس تو پہلے میں تینوں ہسٹری سناواں، اس تو پہلے دی تاریخ سناواں، بڑے بڑے آئے، اپنے آپ کو بڑے بڑے قوت والے سمجھن والے، طاقت والے سمجھن والے آئے، لیکن رب نے مٹا کر کے رکھ دیتا، تباہ و برباد کر کے رکھ دیتا۔ آؤ ذرا رب دے قرآن دا مطالعہ کرو۔ اللہ فرماندے نے وما تشاءون الا ان یشاء اللہ ان اللہ کان علیما حکیما۔ رب تینوں میں نے میسج دیندا کائنات والے بڑے بڑے لوگ آئے نے، سنیا کائنات بڑے بڑے آئے نے، اپنے آپنو قوت دے غرور دے اندر، دولت دے نشے دے اندر، طاقت دے نشے دے اندر سمجھن والے رب دے قرآن دا مطالعہ کرو۔ اللہ فرماندے نے کائنات والے زمین دے اتے بڑے بڑے لوگ آئے، میری اطاعت کرنے والے بھی آئے نے، میری نافرمانیاں کرنے والے بھی آئے نے، میرے اگے جھکن والے بھی آئے نے، لیکن میریاں بغاوتاں کرنے والے بھی آئے نے۔ بعض بندیاں نو اللہ نے دولت دیتی، اللہ نے طاقت دیتی، ایک اٹھیا کہندا میں کعبۃ اللہ نو گرا دیواں گا، میں کعبۃ اللہ دی اٹ دے نال اٹ وجا دیواں گا، انہاں نو کائنات نو میں ختم کر کے رکھ دیواں گا۔ اس دے اندر بھی انا وے، اس دے اندر بھی تکبر وے، اس نو اپنی طاقت تے بڑا فخر وے، اس نو اپنی دولت تے بڑا مان وے، اپنی قوت تے بڑا مان وے۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں ہاتھیاں دا لشکر جرار لے کے، ہاتھیاں دا لشکر جرار لے کے، پوری فوج لے کے، پوری قوت لے کے، پوری پلاننگ لے کر کے آ رہا وے۔ چلدا چلدا جدو مینا اور مزدلفہ دے درمیان وادی محصر دے اندر پہنچیا وے، اللہ پاک اعلان دے اندر اعلان فرماندے نے الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیر الابابیل۔ اللہ فرماندے نے کائنات دے اندر زندگی بسر کرنے والے تسی انہاں لوگاں دی طرف ویکھیا کوئی نہیں، یا اللہ کیڑے لوگ جڑے ہاتھیاں دا لشکر لے کر کے آئے، وڈے وڈے ہاتھی
اور پورے سپاہی پوری پلاننگ دے نال پورے فوج دے نال پورے اسلحے دے نال آئے کس نیت دے نال آئے کس ارادے دے نال آئے کس پلاننگ دے نال آئے کیسی کعبۃ اللہ نے کہندا میں کعبۃ اللہ نو گرا دینا ہے میں کعبۃ اللہ دی اٹ دے نال اٹ وجا دینی ہے اس دا نام و نشان میں ختم کر دینا ہے لیکن کائنات دے اندر زندگی بسر کرنے والو اللہ فرماندے نے وما تشاؤون الا ان یشاء اللہ جو رب چاہے وہ ہو کر کے رہندا ہے جو اللہ چاہے وہ ہو کر کے رہندا ہے جو بندے چاہن جنی دیر اللہ دی مدد شامل حال نہ ہوئے وہ نہیں ہوتا وہ نہیں ہوتا یہ بڑی پلاننگ دے نال بڑے منصوبے دے نال آیا نے کہ میں بیت اللہ نو گرا دے تے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں امام ابن کثیر نے اپنی کتاب تفسیر ابن کثیر کے اندر لکھیا 60,000 دا لشکر جرار لے کے آیا ہاتھیاں دا لشکر لے کر کے آیا کائنات کے اندر زندگی بسر کرنے والوں جب ہاتھیاں لگے بڑھان کا حکم کر رہے آوے اللہ پاک جو چاہے کر کے بھی کھا سکتا ہے اللہ پاک نے چھوٹیاں چھوٹیاں چڑیاں دا جھنڈ بلا لیا جنہاں دے جھنڈ دے اوتے اللہ تعالی نے ابابیلاں دا جڑا لفظ بولیا فرمایا اے جھنڈ در جھنڈ پرندے آ گئے میں اپنے پرندیاں نو بلا لیا اے چھوٹے چھوٹے پرندے نے اللہ فرمایا میرے ابابیلو آ جاؤ اللہ جی آگے حکم کی آرڈر کیے فرمایا ابابیلو میں رب نے اج تہاڈے کول ایک کام لانا وے یا اللہ ساڈے کول کام کی لانا وے اللہ فرماتے نے میری ابابیلو ایک پاس وڈے وڈے ہاتھی نے ایک پاس تسی چھوٹیاں چھوٹیاں جیاں چڑیاں وے اللہ جی او وڈے وڈے ہاتھی یا اللہ ساڈا انہاں چڑیاں دے نال مقابلہ ہی کوئی نہیں سونیا ساڈا انہاں دے نال جوڑی کوئی نہیں اللہ ساڈا انہاں دے نال مقابلہ کوئی نہیں اللہ فرماتے نے کائنات والے او مقابلہ واقعی ہی کوئی نہیں انہاں دا جوڑ واقعی ہی کوئی نہیں انہاں دے نال مناسبت بھی کوئی نہیں لیکن وما تشاؤون الا ان یشاء اللہ ان اللہ کان علیم الحکیم اللہ فرماتے ہیں کائنات والے ہو میں اپنی قدرت دے کرشمے دکھاواں گا میں اپنی قدرت دے نظارے دکھاواں گا میں کائنات والے نو میسج دیواں گا پیغام دیواں گا کائنات والے ہوندا او جو رب چاہندا وے جو اللہ چاہے او ہو کر کے رہندا وے جو بندے چاہن او نہیں ہوندا ذرا دیکھنا اے کہندا میں بیت اللہ نو گرا دینا اللہ نے چھوٹیاں چھوٹیاں چڑیاں نو بلا نہیں آؤ فرمایا میرے ابابیلو ایک ایک کینکر منہ دے وچ بالو دو دو کینکر پہنچیاں دے وچ ٹنگ گئے ہاتھیاں دے اوتے جا کے کینکر نو پھرانا تو ہاڈا کم وے اگے اپنی قدرت دے نظارے دکھانا او عرش والے خدا دا کم او رائے دے اندر رہنے والے بازیو اردا گرد تو آن والے قرآن سنت دے پروانے ہو آج بھی کوئی لوگ قوت دے اندر آ کے اپنی طاقت دے نشے دے اندر آ کے گھمنڈ دے اندر آ کے غرور دے اندر آ کے اپنے آپ تو باہر ہو جاندے نے یاد رکھو ایک وقت آئے گا سونے ایک زمانہ آئے گا ایک ویلا آئے گا تیری طاقت ختم ہو جائے گی تیری دولت ختم ہو جائے گی تیری انا ختم ہو جائے گی تیرا غرور ختم ہو جائے گا سونے تیرا تکبر ختم ہو جائے گا اللہ پاک نے جدو انہاں ابابیلاں نو حکم دیتا کائنات والے انہاں ایک ایک کینکر منہ دے وچ بالے آئے دو دو کینکر پہنچا دے وچ ٹنگ گئے حافظ ابن کثیر نے لکھے آوے ابابیلاں نے جدو ایک کینکر سوٹے جیڑی بھی ہاتھی نو کینکر ٹکدا وے کینکر انج چیر کے رکھ دیندا ہے جویں آرا لکڑ نو چیر کے رکھ دیندا سارا لشکر سارا فوج رب نے تباہ و برباد کر کے اپنے گھر دیا حفاظتہ فرما کے کائنات والے نے میسج دیتا کہ کائنات والے وما تشاؤون الا ان یشاء جو رب چاہے او ہو کر کے رہندا جو اللہ چاہے او ہو کر کے رہندا جو بندے چاہے ہر شے تے قدر قدیر گا تو ہر شے تے قدر قدیر ہے تو جو چاہے او کر سو دکھا دینا ہے تو جزا دینا ہے تو سزا دینا ہے جو چاہے او کر سو
دکھا دینا ہے ابرا آیا سی بیت اللہ نو ٹال لئی ابرا آیا سی بیت اللہ نو ٹال لئی تو ابا بیلا نو حکم سنا دینا ہے اپنے منہ تے پہنچا وچ کنکر کیر دے سن تو اولا دے بمب بنا دینا ہے تو جزا دینا ہے تو سزا دینا ہے جو چاہے او کر کے دکھا دینا ہے مولا ہاتھی تے کیڑی دی کی نسبت اللہ ہاتھی تے کیڑی دی کی نسبت تو اپنی منزل تے قدرت دکھا دینا ہے مقصد ہووے جے کر ہاتھی نو مارنے دا مقصد ہووے جے کر ہاتھی نو مارنے دا ان دی سنڈ تے کیڑی لڑا دینا ہے وما تشاءون الا ان يشاء الله ان الله كان عليما حكيما او کائنات کے اندر زندگی بسر کرنے والوں جو رب چاہے او ہو کر کے رہندا وے اے تیرے عقیدے دا بھی مسئلہ ہے سونیا تیرے عقائد دا بھی مسئلہ ہے تیری عقیدت دا مسئلہ اینو سمجھ کر کے لا جاؤ رب جو چاہے او کر کے دکھا سکدا ہے اللہ جو چاہن او ہو کر کے رہندا ہے بندے جو چاہن جنی دیر اللہ دی مدد نہ آئے او ہو کر کے نہیں رہندا ہے جنی دیر اللہ دی مدد نہ آئے اسی اپنی منشاء دے اندر اپنی رضاواں دے اندر اپنے منصوبیاں دے اندر کامیاب نہیں ہو سکدے آ میں گل نو اگے چلاواں ایک ہور بڑا غرور والا تکبر والا بڑا انا پرست تینو جدو خبر ملی کہ ایک بچہ پیدا ہونے والا ہے اللہ ایک ایسا بچہ پیدا کرن گے جن دی وجہ تو او آ کے تیری سلطنت نو تیری بادشاہت نو ختم کر دے اے بھی دولت دے اندر ہے کائنات والوں ایسا انسان ہے جن دے جایا غرور ورگا تکبر والا انسان زمانے وچ آیا ہی کوئی اور قیامت یا دیوارہ ذکر نہیں آنے بڑا تکبر والا دولت والا صاحب ثروت حکومت والا بڑا مال و دولت والا کہنے لگا اچھا میری حکومت نو ہاتھ پائے گا کہنے لگا میں انہوں پیدا ہونی نہیں دینا جڑا میری حکومت نو میں ایسا بچہ پیدا ہی نہیں انہوں میں جمع نہیں دینا لیکن اس انسان نو کی پڑتا وَمَا تَشَاءُونَ إِلَّا إِن يَشَاءَ اللَّهُ رائے ونٹے اندر آنے والوں اردا گرے تو آنے والے کہندا میں پیدا ہونے دینا ہی کوئی نہیں جڑا میری کرسی نو ہاتھ پائے گا جڑا میری دولت نو میری حکومت نو ہاتھ پائے گا جڑا میری حکومت گرائے گا میں ایسا بچہ پیدا ہونے نہیں دینا انہیں اپنے علاقے دے اندر حکومت دے اندر اعلان کروا دیتا جڑا بھی بچہ پیدا ہوئے وہ قتل کر دیتا جائے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں لیکن رب او رب وے جدو چاہندا وے اگر اگ نو چاہے تو گلے گلزار کر دے وے او چاہے تے خزاں دے اندر موسم بہار پیدا کر دے وے سونیا اگر اللہ چاہندا وے تے ظلمت دے اندر نور پیدا کر دیندا وے اونوں پوچھن والا کوئی نہیں جو چاہے او کر سے دکھان والا وے ہر چیز دے اوتے قادر وے جو چاہے کر کے دکھان والا کہن لگا میں انہوں پیدا خون نہیں دیواں گا بچے ذبح کراندا ہوں اس نیت دے نال میں انہوں پیدا نہیں خون دینا جڑا میری حکومت نو ہاتھ پائے گا جڑا میری سلطنت نو ہاتھ پائے گا مفسرین نے لکھیا 80,000 بچہ ذبح کرا دیتا اس وجہ تو کہ میں وہ بچہ نہیں پیدا خون دینا جڑا میری حکومت نو ہاتھ پائے گا ادھر وزیراں نے فیصلہ کیتا ادھر سفیر کہنے لگے اگر آپ بچیاں نو ایویں قتل کر دے رہا گے ساڈی نسل ختم ہو جائے گی ساڈی نسل مٹ جائے گی ادھر لوگاں
نے پیدا فیصلہ اے کر لیا پھر بل پاس کروایا 1 سال بچیاں نو زندہ رکھیا جائے گا 1 سال بچیاں نو قتل کیتا جائے گا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں جس سال بچیاں نو زندہ رکھنے دا اللہ نے اس سال حضرت ہارون علیہ السلام نو پیدا کیتا جس سال بچیاں نو قتل کرنے دا اللہ پاک نے اس سال موسیٰ علیہ السلام نو پیدا کرتا کائنات والے نو پیغام دیتا کائنات والے ایک کہندا میں پیدا ہون نہیں دینا لیکن میں تانوں دسنا اے چاہنا جڑا کہندا میں پیدا ہون نہیں دینا اللہ نے پیدا کر کے اے دیکھی گھر دے اندر پہنچا دیتا کائنات دے اندر زندگی بسر کرنے والے اے کہندا میں پیدا ہون نہیں دینا رب نے پیدا کر کے اے دیکھی گھر دے اندر پہنچا دیتا جدو نبی موسیٰ علیہ السلام دے گھر دے اندر پہنچ گیا بڑیاں بڑیاں دائیاں آئیاں دودھ پلام دے واسطے اللہ فرمایا موسیٰ کسے دا دودھ نہیں پینا میں رب اج عرش تے اپنی قدرت دے نظارے دکھاواں گا اے دولت دے نشے دے اندر دودھ ہویا طاقت دے اندر تکبر دے اندر غرور دے اندر اج میں رب دکھاواں گا اپنی قدرت دے کرشمے موسیٰ ہی آئی دودھ بھی پلا رہی ہے تنخواہ بھی لا رہی ہے دودھ بھی اپنے بیٹے نو تنخواہ فرعون دے رہا رب نے پیدا کر کے اودے گھر دے اندر پہنچا چھڑیا جیڑا کہندا سی میں پیدا ہو نہیں دیواں تنخواہ بھی دے رہا کائنات والے ہو میں دیکھا تے اے کیوں ہویا اللہ تینوں مینوں میسج دیندے نے کائنات والے وما تشاءون الا ان یشاء اللہ ان اللہ کان علیما آج بھی دیکھو نا اے دنیا دے سپر پاور اپنے آپ نو ہزاراں دی اپنے آپ نو جدید ٹیکنالوجی دے اندر سمجھن والے ساڈے کول جدید ٹیکنالوجی ہے اپنے آپ نو سپر پاور سمجھن والے دیکھ روس آیا افغانستان دے اندر رب نے تباہ و برباد کر کے رکھ دیتا اج فلسطین دے اوتے اسرائیل نہتے فلسطینیاں دے اوتے رمضان المبارک دے مہینے دے اندر نماز دی حالت دے اندر خون دیا ہولیاں کھیڈن والا اپنے آپ نو سمجھن والا کہ ساڈے کولے ایسا ایئر ڈرون آئرن ڈرون ساڈے کولے ایسا سیٹلائٹ ہے جڑا فضاواں دے اندر ہی کہندا ہے ساڈے کولے ایسا ساڈے کول ٹیکنالوجی ہے ایسے ساڈے کول میزائل ہیں ایتھے چڑی بھی پر نہیں مار سکدی کائنات کے اندر زندگی بسر کرنے والوں اللہ جو چاہے وہ ہو کر کے رہندا ہے جو بندے چاہن او نہیں ہوندا پھر دیکھنا اے جدوں حملہ کیتا حماس نے حملہ کیتا جڑا اسرائیل کہندا سی تے چڑی بھی پر نہیں مار سکدی جدوں رب نے تھوڑا جا انہاں نوں دکھایا ہل کر کے رہ گئے پہلے او لوگ دنیا دے فرعون دنیا دے ظالم دہشت گرد خود مسلماناں دے تے الزام لگانے والے کہ مسلمان دہشت گرد اور مسلمانوں یاد رکھو اے میسج پیغام نوٹ کر کے لا جو مسلمان کبھی دہشت گرد نہیں ہوندا جیڑا دہشت گرد ہوئے کبھی مسلمان نہیں ہو سکدا اے دنیا دے فرعون اے پہلے تماشے ویکھدے رہے مسلماناں دے اوتے ظلم و ستم ویکھدے رہے جدوں مسلماناں نے تھوڑا جا ریئیکٹ کیتا جواب کیتا امن یاد آ گیا خفیہ میٹنگاں بلانیاں شروع کر دیتیاں کہ اس نو روکیا جائے یاد رکھو ساڈے وڈیرے کیا کردے سن کہ پہلے لوراں دے پہلے وقتاں دے اندر جڑے چور لٹیرے چوری کردے سی نا گھراں دے اندر پہلے وٹے مار دے سن ویکھدے سن اگر کوئی ری ایکشن جواب آندا تے سمجھ جاندے سن اے گھر والے بیدار نے اوتھے چوری ڈکیٹی نہیں سی کیتا کردے اسی طرح انہاں لوگاں نے پہلے ویکھیا کشمیر دے اندر مسلماناں دے تے ظلم و ستم کیتا اسی ستے رہے خواب غفلت دے اندر ستے رہے انہاں افغانستان دے اندر مسلماناں دے تے ظلم و ستم کیتا اسی ستے رہے شام دے اندر مسلماناں دے تے ظلم و ستم کیتا اسی ستے رہے فلسطین دے تے کر دے رہے انہاں سوچا ہن مسلمان دی آندی تے غیرت فوت ہو گئی ہے مسلماناں دی غیرت تے مر چکی ہے انہاں فلسطین دے اوتے حملہ شروع کر دیتا مسلماناں اوتے گولیاں برسانا شروع کر دیتی مسلمانوں یاد رکھو تسی جاگو ہوش دے ناخن لو آج بھی کوئی کرے ابراہیم سا ایمان پیدا آگ کر سکتی ہے انداز و دل سیتا پیدا فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے کتار اندر کتار ابھی اے دنیا دیاں جدید ٹیکنالوجی دنیا دے جدید مسائل دنیا دے جدید جو بھی تری چیزاں نے رب کبریا دی قسمیں اللہ نو منن والے اور اللہ تعالیٰ دے انکار کرن والے ایک موت تو ڈر دا ہے ایک کلو موت ڈر دیئے انہاں دونوں دی زندگی دے اندر بڑا فرق ہے یہی ایک بات تم میں اور ہم میں فرق کرتی ہے کہ تم تو موت سے ڈرتے ہو ہم سے موت
اقبال بھی کہندا ہے کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ، مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے۔ وہ کائنات کے اندر زندگی بسر کرنے والے مسلمان فلسطین دی حالت دیکھ کے یقینی گل دل خون دے آنسو۔ اور اسرائیل جڑا کہندا سی ساڈے کولے آئرن ڈرون ہے، ساڈے کولے ایسا نظام ہے کہ کوئی ایتھے چڑیا بھی پر نہیں مار سکدی، سارے دنیا دے فرعوناں انہوں اپنا باپ منیا، انہوں اپنا آئیڈیل من دے رہا، اپنا رہبر رہنما من دے رہا، لیکن جدوں دے تے برا وقت آنا شروع ہویا پھر نال ہی مسلماناں دے اوتے پابندیاں، مسلماناں نوں دہشت گرد۔ یاد رکھو دہشت گرد کائنات دے اندر سب تو وڈی اگر ریاست اسرائیل ہے اور اس دے حواری نے، میں دعا کرنا یا اللہ اسرائیل اور اس دے حواریاں نو کائنات تو نیست و نابود کرنا۔ اللہ مسلمان فلسطینیاں دی مدد فرما، دنیا دے جتنے بھی خطے تے مسلمان مظلوم نے پسرا نے اللہ سبنا دی مدد فرمائے۔ اور یاد رکھو سانو بھی چاہیے اسی ہوش دے ناخن لئیے، اسی بھی بیدار ہوئیے۔ یاد رکھو تاریخ پڑھ کے دیکھو بڑے بڑے فرعون آئے، کیسو کسرا دے جابر آئے، اپنے آپ کو بڑے بڑے سمجھن والے آئے، لیکن جدو اللہ دے بھروسے تے مسلمان نکلے اللہ نے کایا پلٹ کے رکھتی۔ اللہ نے میسج دیتا کائنات والے ہو جو دنیا والے چاندے وہ نہیں ہوندا، جو عرش والا خدا چاندہ وہ ہو کر کے وما تشاؤون الا ان یشاء۔ ذرا ہسٹری پڑھ کے دیکھنا، بدر دی ہسٹری پڑھ کے دیکھ، ابو جہل اینڈ کمپنی اس دی اینڈ کمپنی ایک ہی کیا آندے نے کہ اج مسلماناں نو اسی صفا اسی تو مٹھا انہاں نو ختم کر دینا ہے۔ ایک پاسے 313 پورا ساز و سامان بھی نہیں، پوری تیاری بھی نہیں ہے، پلاننگ بھی نہیں ہے، جنگ دا ارادہ بھی نہیں ہے، ذہن بھی نہیں ہے، لیکن ایک طرف ہزار دا لشکر جرار ہے، پوری تیاری دے نال، پورے اسلحے دے نال، شرابہ کبابہ نال لے کر کے آئے نے کہ مسلماناں نو ایک شہید کرم تو بعد اسی اوتھے بڑے بڑے پوریاں کنجریاں بھی نال لے، اوتھے پروگرام ہون گے، کنجریاں نچائیاں جان گیا، شرابہ چلن گیا، بعد دے اندر محفلہ جمن گیا، لیکن یاد رکھو وما تشاؤون الا ان یشاء اللہ۔ یہی ایک بات فرق کرتی ہے، کافر ہے تو شمشیر میں کرتا ہے بھروسہ، مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی۔ انہاں آکھیا اسی ختم کر دینا ہے، لیکن جنہاں دی حفاظت کرنے والا خود خدا ہوئے، پوری دنیا دی طاقت بھی لگ جائے انہاں دا کوئی بال بھی بینگا نہیں کر سکتا۔ پھر آسمان نے دیکھیا، چشمے فلک نے دیکھیا، ایسا وقت بھی آیا جڑے پوری تیاری دے نال آئے، پوری پلاننگ دے نال آئے، پورے منصوبے دے نال آئے، پورا ساز و سامان لے کر کے آئے، انہاں دے مقابلے دے اندر آن والیاں دی پھر حالت کی ہوئی۔ ایک طرف اللہ دے کولے بھروسہ، اللہ تے بھروسہ رکھن والے، اج بھی مسلماناں دے کولے کی کچھ بھی مسلماناں دے کولے نہیں۔ اگر سب تو بڑی چیز ہے تے اللہ تعالیٰ دے توکل، پر توکل دا مطلب یہ نہیں کہ کلا توکل ہی کر کے بیٹھ جائے۔ توکل کا مطلب ہے تو اپنی تیاری پوری کر، تو بھی ہوشیار رہ، بیدار رہ، دشمن تے نظر رکھ۔ اور اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر بھی فرمایا کائنات والو اپنی تیاری رکھ، دشمن دے مقابلے دے اندر تیاری رکھ، دشمن دے مقابلے دے اندر تیار رکھ۔ اور پیغمبر نے بھی حدیث رسول دے اندر فرمایا کائنات والو بے شک مسلمان دی اصل طاقت تیر اندازی دے اندر، اور آج کل دور دے اندر جدید ٹیکنالوجی، نشانے بازی دے اندر جتنے بھی جدید ٹیکنالوجی یہ سانو شریعت حکم دے رہی، اسی اس نو سکھیے، حاصل کریے۔ توکل کا یہ مطلب ہے کہ خنجر تیز رکھ اپنا، پھر اس کی تیزی کو مقدر کے حوالے۔ اصل توکل لیکن اللہ تعالیٰ تینوں میں میسج دے رہے ہیں، ایک طرف اللہ نو منن والے ہو، ایک طرف کفر والے ہو۔ اللہ پھر کہندا کائنات والو میں ہر چیز تے قادر ہاں، جے میں کم لیم چاہواں پھر میں تے چڑیاں تو بھی باز مار۔ وما تشاؤون الا ان یشاء۔ اور رب قادر مطلق ہر شے تے، رب قادر مطلق ہر شے تے، چڑیاں تو باز مروا سکدا ہے۔ اللہ قادر مطلق ہر شے تے، چڑیاں تو باز مروا سکدا ہے۔ رب عاجز تے بے کس دی بھی، اللہ عاجز تے بے کس دی بھی، سن ہر جاتے
گوا سکدے رب کا در متعلق ہر شے تے رب کا در متعلق ہر شے تے چڑیاں تو باز مروا سکدے او کائنات کے اندر زندگی بسر کرنے والوں اج بھی مسلمان اکٹھے کھو جان اج بھی مسلمان اتحاد کر لیں اج بھی مسلمان اتفاق کر کے صحیح راہ سے آ جائے رب کبریا دی قسم تاریخ پڑھ کے دیکھ لائے جا تاریخ اٹھا کر کے دیکھ لائے مسلمانوں نے ایسے لوگوں ایسیاں طاقتوں شکست دے چھڑی آئے سنیا جڑے کدی سوچیا بھی نہیں سی کر دیں ساڈے نال اے حالت ہوئے گی میں تینوں میسج دینا چاہنا تینوں پیغام دینا چاہنا جدو رب نے خود ازمایا گا کہ وہ صبر خلیل وخایا گا جدو رب نے خود ازمایا گا کہ وہ صبر خلیل وخایا گا رب اگنو آپ گلزار کیتا انہیں اگنو کر گلزار دیتا انہیں اگنو کر گلزار دیتا جے بچاوے تے آپ بچا سکدے جے بچاوے تے آپ بچا سکدے رب قادر مطلق ہر شے تے اللہ قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مرا سکدے یاد رکھ جو رب چاہے او ہو کر کے رہندا ہے جو بندے چاہن جو نبی چاہن جو ولی چاہن جنی دیر اللہ دی مدد شامل حال ہے سونیا او نہیں ہوندا آ ذرا میں گل نو اگے چلاواں تیرے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ السلام دے چچا ابو طالب دی زندگی دا آخری ویلا آیا سرکار فرماندے چچا کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ میں کل نو رب دی عدالت کے اندر تیرا سفارشی بن جاواں گا چچا رب دی عدالت لگیں گی میں رب دی بارگاہ دے وچ تیرا سفارشی بن جاواں گا تو میرا بڑا ساتھ دیندا رہیا ابو جال اینڈ کمپنی ابو لاب تے عبداللہ بن امیہ کولے بیٹھے نے کہندے نے بے ابو طالب جمدا اپنے بھتیجے دے پیچھے لگ کے اپنے باپ دادا دے دھیر نو تے چھڈ جائیں جمدا ساڈی نک نٹ کٹوا جائیں کائنات والے او چچا ابو طالب نہیں چلے گا پیغمبر بڑے افسوس دے اندر نے غم بڑا پہنچیا آقا بڑے پریشان کہ شاید چچا کلمہ پڑھ لیندا رب دی بارگاہ دے وچ میں چچا دا سفارشی بن جاندا عرش والے رب نے پیغام دیتا سونیا انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء سونیا تیرا کم ہدایت دینا نہیں تیرا کم ہدایت دا رستہ وکھانا وے ہدایت میں رب جنوں چاہواں گا انہوں عطا کر چھڈا میں جنوں چاہواں گا عطا کر چھڈاں گا وما تشاءون الا ان یشاء اللہ ان اللہ کان علیما حکیما میرے دوست اور بزرگ اور بھائیو یاد رکھو جڑا بھی کام کریے کسی بھی کام دا ارادہ کریے انشاءاللہ ضرور بولیے کیونکہ جو اللہ چاہے وہ ہو کر کے رہندا ہے جو بندے چاہن اتنی دیر نہیں ہوندا جتنی دیر اللہ دی مدد شامل حال نہ ہوئے دعا ہے جو میں گناہگار نے سنایا تسی سنیا اللہ میرا سنانا تہاڈا سننا اٹھنا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول منظور فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین